اللہ اکبر کچھ دنوں تو بعد ایک قبیلے دا دور تو گزریا قبیلہ بنی جرم ہے بکریاں بھیڈاں رکھیاں انہیں خانہ بدوش گزرے جناب پانی دی تلاش ہے خود بھی پیاسے مال مویشی بھی ایک بڑھڑا سیانا بولیا انہیں کیا ٹھہر جا میں ذرا اچھی جگہ تے چڑھ کے تکنا وا متا کوئی پانی دی امید مل جائے بڑی دیر تک پہاڑی تے چڑھ کے تکدا رہیا پرندیاں دی اڑان تکی آئے ہائے سمجھ گیا کہندے اوے قافلے والو ادھر چلیے معلوم ہوندا ہے کوئی بات بن جائے گی قافلے والے انہاں پرندیاں دی اڑان تک آئے وہ پرندے زمزم دے چشمے تے پانی واسطے آندے سن قافلہ قریب آیا جڑی خلیل اللہ دعا کر کے گئے سن میرے مالک اگر کوئی راہ گزرو آ جائے میرے بچیاں نو کلیاں ویکھ کے انہاں نال زیادتی نہ کرے انہاں دے دل وچ انہاں دا پیار پیدا کری جدوں قریب آئے اللہ تعالی نے انہاں دے دلاں وچ ہیبت پیدا کر دتی ڈر پیدا ہو گیا اور سمجھ گئے ایک کوئیں کول بہن والی بی بی ادے گود وچ بچہ کوئی عام نہیں رب دا خاص ہے کوئی عام نہیں اللہ دا خاص ہے یہ بندی بھی اور یہ بیٹا بھی اللہ بچہ انہاں کیا چشمے کول کوئیں کول بہن والی بی بی پردے والی حیا والی شرم والی معلوم ایسا ہوتا ہے کوئی عام نہیں خاص ہے رب دی پیاری ہے اسی پردیسیاں آپ پیاسے ساڑا مال مویشی پیاسا جے اجازت دیویں تے پانی واسطے آ جاویے نبی دی ماں سی نبی دی دادی نبی دی بیوی رحم دل ماں سی پردیسی آئے نے آپ نے فرمایا اللہ دی دیتی ہوئی نعمت تسی بھی آ کے پی لو اللہ دی دیتی عظمتہ والی شانہ والی رفعتہ والی حضرت اماں حاجرہ رہن لگ بیاں رونکا لگ بیاں قبیلے والے آنے پانی پیتا انہاں کیا واہ نہیں اماں یہ چنگا پانی یہ پیتا ہے بھوک بھی مٹ گئی پیاس بھی مک گئی اگر اجازت دے میں تے اسی بھی بسیرا کر لیں فرمایا اجازت ہے میں کلی عورتاں توڑے رہن نہ لو رونکا لگ جان گیاں قدرتی آواز آئی ویکھیا جے نا اے تے میں بہانہ بنایا وے اصل وچ یار دی آمد دا نشانہ وے اتھے ہی یار آئے گا کملی والا بھیجاں گا او نبی آئے گا جدی ولادت مکے وچ ہوے گی اودی رسالت اودے کلمے دا ڈنکا مشرق و مغرب شمال و جنوب زمین و آسمان وجا دیا اماں صاحبہ کہنیاں نے دن گزر دے گئے حتیٰ کہ میرا سونا اسماعیل کھیڈن کدن لگ بیا بجن لگ بیا بچے ٹرن پھرن لگ بیا چلن دے قابل ہو گیا ادھروں اسماعیل چلن دے قابل ہوئے ادھروں جناب خلیل اللہ نو راتی ستیاں آیا خواب آ گیا کہ میں اپنے پتر اسماعیل اللہ دے رستے وچ ذبح پیا کرنا نبی نے خواب ویکھیا دن چڑھیا شاید اللہ کوئی قربانی منگدا ہے کئی جانور اللہ دے رستے وچ ذبح کیتے دوجی رات آ گئی پھر مڑ کے ہوئی خواب نبی نے پھر عمل دہرایا بات نہ پڑی بار بار خواب نبی اٹھ کے ٹر پئے وادی مکہ وچ آئے فرمایا حاجرہ انج کرنا جیڑا رب نے 90 سال تو بعد بڑھاپے وچ پتر دیتا وے ساڈا مالک ساڈا محسن میرا مہربان میرا مالک میرا اللہ
اساں دوواں پیو پتراں دی دعوت پیا کردا ہے اسماعیل نو تیار کرنا بڑا سوارنا انج کری کوئی کسر نہ چھوڑی سونا پتر نو تیار کر اساں دوواں پیو پتراں نے جانا میں گل حاجرہ نال نہ کیتی ماں وے ڈائریکٹ کہہ دیاں تے شاید برداشت نہ کرے انکار کر دے وے عورت ہے نا ماما دے دل بڑے نرم او بچیو ماما دے دل بڑے نرم ہوندے نے حضرت میاں صاحب نے آپ فرماندے نے پتر مٹھڑے میوے ہوندے تے رونق ہوندی کر دی دیاں جئی نہ کوئی چیز محمد اوے شمع پرائے کر دی پتراں لئی آئے آئے دیاں لئی پردیس میں بابلا تے پتراں لئی جاگی رہاں دکھ سکھ سیندیا کچھ نہ کہندیاں وادیاں دیاں تقدیر